السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفى وسلام علی عباده الذین اصطفى۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا فهما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ کرے فکر او جس دے دل وچ نہیں، کرے فکر او جس دے دل وچ نہیں، اے پیار صدیق ولی دا او وی جان ایمان تو خالی ہے جڑا منکر عمر جریدہ، تے او کو جنت ونجن محال سمجھ جنوں نہیں پیار عثمان غنی دا، آزم اووی وڈا کافر جڑا نہیں حبدار علی دا۔ مختصر حمد و صلاۃ بعد تقریب تکمیل صحیح البخاری، مرکز جامعہ اسلامیہ ضلع پاک پتن اور گرد و نواتوں اس کانفرنس اندر شمولیت کرنے والے غیور باشعور سامعین و سامعات، دعا ہے اللہ کریم میری تہاڈی سب دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور اس پیارے ادارے نو اللہ قیامت دی صبح تک دین دا بہت بڑا مرکز ہی بنائی رکھے، اور جڑے محنت کر دینے دن رات تعاون کر دینے احباب جماعت دیگر جتنے دوست احباب، دعا ہے اللہ کریم تمام منتظمین محتممین و سب دیا محنتہ کافشہ
مدرسین و مبلغین سب دی امانت اپنی بارگاہ اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنے. گل یہ آ کہ دین ہمیشہ قربانیاں ہی منگدا آ رہا اور دین والیاں تے ازمائشاں بھی آدی. سب تو زیادہ ازمائشاں دین والیاں تے آئی. میرے شیخ محترم جنہاں کل میں صحیح البخاری پڑھی حضرت مولانا عبدالرشید مجد آبادی سب کو حفظہ اللہ تعالی، اللہ میرے شیخ کو لمبی زندگی عطا فرمائے. تقریباً 100 سال دے قریب انہوں نے عمر ہوگی. 1945 دے اندر پاکستان بنن تو 2 سال پہلے انہوں نے اسلام قبول کیا. اور وہ فرماندے نے کہ بیٹا جدو میں کلمہ پڑھیا سی گھر تو لک کے تے میں درختاں دے اتے چڑھ کے ٹانا تے بیٹھ کے نماز پڑھدا سی بھی کوئی ویکھ نہ لے. اور پھر اللہ نے مینوں ایسا مشفق و مربی مرشد دے دیتا جنہوں میاں باقر رحمت اللہ علیہ کہنے جھوک دادو کی تاندرے والے دینا. پھر انہوں نے ایسی پھر اپنے اس کمال استاد مل جائے تے پھر ابو شگرد ایسا پالش کیتا. شیخ کہندے نے کہ پتر گل لے وے دل لا کے سنیا کرو. میں بھی کسی دی گل دل لا کے سنی سی. اللہ نے کریشن لال تو عبدالر رشید بنا دیتا. پوتھیاں چھڑا کے گنگا دا پانی ہر دوار گنگا دا پانی چھڑا کے زمزم پلا دیتا. اور پتھرانو تے درختانو سجدے چھڑا کے تے بیت اللہ دا طواف نصیب فرما دیتا. دین قربانیاں مانگتا. اور یہ حضرت آدم علیہ السلام تو لے کے ساڑھے نبی تک ساڑھے آقا علیہ السلام تو لے کے اج تک جتنیاں گلہ دین والے نو دیاں نہ کسے نو بھی نہیں. جتنیاں باتاں دین داراں نو سنیاں پہ. اور ساڑھے دیکھو تھوڑی جی ازمائش آگے کھونے ایڈی پیاری ہے مجلس کانفرنس تقریب سجیے یہ ایویں نہیں سج گئی. پتہ نہیں کتنے مہینیاں دی پیچھے سٹرگل محنت. اور یہ پھر قربانیاں ہمیشہ پھر رنگ لے آدیاں نے. اور پھر وہ ایسا گلشن بند ہے جس گلشن دیاں کلیاں جنیاں خوشبو وہ طلباء و طالبات ہوندے نے جڑے قرآن و حدیث نو اپنے سینے اندر محفوظ کر کے باہر نکل کے اللہ دی مخلوق اندر دین دی اشاعت تے پیغام پھیلا دے. نبی پاک فرما دے میں اپنے صحابہ نال مدینے و باہر اللہ دی پیغمبر آئے. ایک بندہ نہ سواری تے سوار ایک ہو رہے وہ آ رہے ہیں. نبی پاک فرماندے نے مینوں ایویں لگدا ہے کہ جویں اے بندہ نہ اپنے وال آ رہے ہیں. فرمایا میرے صحابہ کھلو جاؤ یہ بندے نو جویں اپنے نال کم ہے. نبی پاک فرماندے نے میں کھڑا ہو گیا. صدیق و عمر بھی رک گئے نال. یہ بندہ آیا اپنی سواری تو اتریا. اللہ دے پیغمبر علیہ السلام دے قریب جا کے کہندا ہے نبی پاک نو اے پہلی باری ویکھدا پیا کہ کدی نہیں سی ملاقات ہوئی. کہندا ہے جی میں محمد صلی اللہ علیہ وسلم نو ملنا چاہنا. نبی پاک فرماندے نے اصب تھا میں ہی تیرے اگے کھڑا دس کی کہنا چاہنا ہے. اے کہن لگیا اے سونیا علمنی مل ایمان میں نو کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو ایمان سکھاؤ. اب آقا فرما دینے کی تو تشریف لے کے آئے ہو. ایک کہندہ ہے جی میں بڑی دور دراز علاقے چو کئی ہفتیاں دا پینڈا کر کے دین دا علم سکھن واسطے آیا. اتیتو من اہلی و والدی و عشیرتی میں اپنا کنبہ قبیلہ برادری سارے پہنا پائی تے رشتہ دار چھڑ کے دین سکھن واسطے آیا. نبی پاک نے کلمہ پڑھایا بندہ مسلمان ہو گیا. آپ نو کہندے کملی والے میں لمحہ چوڑا تا نہیں سمجھ سکدا ایڈا پڑھیا لکھیا نہیں. میں نو چند موٹے موٹے دین دے مسئلے مسائل سمجھا دیو تاکہ میں اپنے علاقے اندر جا کے اپنے والدین اپنی برادری تے رشتہ دارہ گھر والے انو دین دی تبلیغ دے بارے اللہ تے دے رسول دے بارے آگاہ کرا دین سمجھاواں. نبی پاک نے اتھے کھلوتے انہوں مسئلے سمجھا دیتے. سونے پاک پتن والے اگل بڑی پیاری ہے
جامعہ اسلامیہ دے اس پیارے پلیٹ فارم تو دعوت لے جان ایتھے انہیں جناب دین سکھیا ہے اللہ دے پیغمبر نے اوتھے کھڑی ہیں یہ ضروری مسائل سمجھائے اے بندہ آدھی سواری تے سوار ہویا تے واپس ٹر گیا ادھے چند قدم دور گئے صحابہ فرما دینے اندی سواری نو ٹھٹا لگیا اے بندہ اتو گریا تے گردیا نال اینو چوٹ لگی دوبارہ اٹھ نہ سکیا آقا علیہ السلام دے یار دوڑ کے اگے ہوئے اے بندے نو اٹھاون تے بٹھاون دی کوشش کی تھی لیکن اے بندہ نہ اٹھ رہا نہ بیٹھ رہا ہے میرے آقا قریب ہوئے نے اللہ دے نبی نے اندہ سر چوک کے اپنی گود اندر رکھ لیا ہے میرے آقا فرمان لگے میرے یاروں اے اتو گرم دی وجہ تو اے دی گردن دی ہڈی ٹوٹ گئی ہے جنہوں سیادے لفظہ چکینے آمن کا پج جانا اے دی ہڈی ٹوٹ گئی ہے تے بندہ فوت ہو گیا ہے میرے نبی پاک علیہ السلام ہلکا جیا مسکرائے آپ نے تبسم فرمایا صحابہ کہتے نے سنیا خیر ہوئے فرمایا اے میرے یاروں اللہ کریم نے میں نو ہونے وخایا ہے رأیت ملکین یدسانی جنت دے دو فرشتے جنت دے وچوں آئے نے انہ دے کول جنت دا فروٹ انہ دے ہاتھ دے اندر تے فی فیہ من ثمار الجنہ آدھے ہتھا دے نال ایس بندے نو فروٹ کھلا رہے نے جنت دا پھل صحابہ کہندے نے کہ کملی والے ہاتھ اے بندہ بھکھائی آیا سی فرمایا ہاں میرے یارو اے بیچارہ اج دا نہیں بھکھا انہو اتل جوا اے کئی دنہ دا بھکھا پیڑا صبر کردہ آ رہے ہیں تے پند کل راشم تا مک گیا کھانا مک گیا اے بھکھا کردہ آ رہی ہے اور انہیں اجدہ نہیں کئی دنہ دا کھانا کھاد ہے اللہ نے میں نو دس دیتا ہے اور دین دے لڑ لگم دی وجہ تو دین دا علم سکھم دی وجہ تو اللہ نے اندی مہمان نوازی جنت دے فروٹ نل فرمائیے مسلمانوں میرے آقا کہندی نے اے میرے یاروں اندی قبر دا اندی کفن دفن دا انتظام فرماؤ جدو نبی پاک دے صحابہ نے دی تیاری کی تھی انو قبر دے اندر اتارن لگے ایدر توجہ میرے حال اے وقت بڑا قیمتی ہے امانت وقت ہے میں نہیں چاہتا اندے اندر ایک منٹ دی بھی خیانت ہو جائے مسلمانہ توجہ للباز سن دے آنا میرے آقا دے صحابہ نے تیاری کی تھی جدو نبی پاک دفن کرن لگے نے میرے آقا نے اج نبی پاک دے اتھرو ڈل گئے آقا کہندے نے عامل قلیلا اجر کثیرا اے بندے نے میرے یارو ایڈے لمبے چوڑیاں تہجداں عبادتاں نمازاں تے حج عمرے تے نفل نوافل ایڈیاں نے کیا تھا نہیں کیتیاں ایک سچے دلوں بجانو ہو کے کلمہ پڑھیا سو ایمان لے آندہ سو اور دین دی وجہ تو کئی دنہ دا پکھا تے تکلیفاں سمدہ آ رہے ہیں عمل تھوڑا کیتا سو پر وڈی ساری جنت دا رب نے مالک بنا چھڑے آئے دین قربانیاں مانگدا ہے کی مانگدا دین بولو تو صحیح ساہ نہ کڈو مولوی اگے مولوی تو اڈیک دا بھی کسی دا ساہ نکلے اور تھوڑی جی ہمت ہوں ہاں کر دے رہو دین کی مانگدا ہے بولو سارے بولو دین کی مانگدا ہے قربانیاں مانگدا ہے انشاءاللہ دیو نا قربانی تسی بھی تھوڑی جی ہمت کرو نال میری بات دا جواب دیتا جائے اللہ تاکہ میں نو پتہ لگے میرے پیارے بزرگ دوست احباب جامعہ اسلامیہ کے اندر آنے والے بیدار ہے ہوشیار ہے آئیے ذرا توجہ نال بات سن دے جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پھر یہی وجہ انہ دے سینے دے اندر اللہ نے قرآن پاک قرآن کہہ رہے ہیں نور ایمان رب نے چمکا چھڑے آئے اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر
هم الراشدون اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیار تے محبت نہ لنج گرا ناندہ جاوہ کڑے نبی دے او وفادار جنہ نے دین دی خاطر قربانیاں دیتیاں نے اوے انہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کا مال دیتے نے انہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کا مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کا مال دیتے نے سفر دے وچ جننے وے موٹیاں تے چایا ہے سپ بھاوے ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کا مال دیتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمان دین قربانیاں مانگ دے آئیے ذرا اللہ دا قرآن اللہ دوسرا مقام اللہ کہہ رہے نے فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فتطردهم فتكون من الظالمین اللہ نبی دے یارہ دی کوئی بھی دل ازاری کرے میرے اللہ نو یہ گل وارے اندر نہیں ہے میرے اللہ نو یہ بات بالکل چنگی نہیں جے لگ دی کیونکہ انہ دے ایمان دیا گوائیاں اللہ دا قرآن دے رہے آئی فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون سونے دین قربانیاں مانگ دے اللہ دا قرآن ایک چوتھا مقام بھی اس گل دی گواہی دے رہے آئی اللہ توجہ نال سن دے جانا اللہ کہندے نے فَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ پیارے میں تینو دین دی قدر تانی سانو کلمہ جناب والا ماں دی گود اندر مل گیا ہے اسی مسلمانہ دے گھرہ دے اندر جنم لے آئے سانو دین دی قدر نہیں ہے حضرت عمر بن خطاب جیسی ہستی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی کہندے ہوندے سی اے بلال ساڈا سردار ہے بلال عمر دا سردار ہے بلال عمر دا سردار ہے پیارے عمر جی تسی تا نبی پاک دے خلیفہ دون دے اللہ دے پیغمبر دے سسر بھی لگ دے جے ادھر توجہ اٹھنا بیٹھنا جزاک اللہ بند کر دے ہو سونے گل بڑی قیمتی ہے لہذا تسی بلال نو سردار کیوں کہہ رہے حضرت عمر فرما رہے نے اسی او لوگاں جنہاں نو اسلام پلیٹ اندر ملیا ہے بلال دی کنڈ تو کدی کمیز تا چک کے ویکھو بلال نو دین دی خاطر کنے دکھائی نے سونیا قدر اسی چیز دی ہوندی ہے جڑی بندے نو محنت کر کے ملے جیڑی تکلیفہ نال ملی ہوئے قدر اودی نہیں جے ہندی ادھر جویں سیانے کہندے نے اکثر جناب والا معاشری اندر کئی جوان اٹھ دے نے باپ دیا کمائیاں ایویں اڑائی جاندے نے ایویں ضائع کیتی جاندے نے مسلمانہ دولت ضائع ادو ہندی ہے جدو کمامن والا ہو روے تلاون والا ہو روے جیڑا ہاتھ کمان والا ہے اگر اوہی لان والا ہوئے گا وہ لائے گا پر ضائع نہیں کرے گا یہی گل ہے میں نو تینو دین جناب والا ککھ دے اندر مل گیا ہے اسی مسلمان دے گھری پیدا ہوئے ہیں
تا دین دی قدر کوئی نہیں. ادھر ویکھنا جدو جنگ بدر ختم ہوئی اسلام دی پہلی جنگ مکے والیاں دے ہتھیں اللہ دے پیغمبر دے دو صحابہ لگ گئے. ایک صحابی حضرت زید بن دسنہ رضی اللہ تعالی ایک صحابی جناب حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ. میرے ویر انہاں مکے والیاں نے حضرت خبیب بن عدی نو پکڑ لیا تے کہنے لگے نے اوے جننے جننے بدلہ لینا ہے آؤ محمد دا کیا رسی پکڑ لیا ہے آؤ یہ دیکھو نو بدلہ لینے آ. توجہ کی بات ہے مسلمانہ پورے مکے دے کافر نکل آئے. کسے دے کول چھری ہے کسے کول نیزہ ہے کسے کول جناب چاکو ہے کسے دے ہاتھ اندر ڈنڈا ہے. نبی دے یار نو جناب والا ہاتھ کڑیاں لا کے مکے دیا چوک اندر لے آیا. تکلیفہ دی رہنے حضرت خبیب بن عدی نو بڑے تذیت دیتے جیندی جان نو کوئی چھریاں پیا مار دے کوئی چاکو پیا مار دائیں. الغرض ہے اللہ دے پیغمبر دے ایس پیارے صحابی تے اتنا ظلم کیتا کفار مکہ نے اتنی تکلیفہ دیتیا نبی دے یار نو اللہ دے پیغمبر دے ہو بدار نو. فرمایا کوئی تیری آخری خواہش ہے فرمایا میں نو 2 رکعت نماز پڑھ لیم دے ہو. حضرت خبیب بن عدی نے 2 رکعت نماز پڑھیاں اور سورۃ البقرہ دی آخری 2 آیتاں تلاوتاں فرمائیاں. آمن الرسول تلاوت فرمائی. اللہ اللہ اکھیاں دے وچوں جدو اتھرو ڈگے اے کہنے لگے نے اللہ کہندے نے اے خبیب تو آدھی گل تو ٹلدا نہیں پیا تیرے اتھرو ویکھ کے سانو ترس آ گیا ہے. ایک گل تو کر دے تے اسی ہنے تینوں چھڑ دیاں گے. کی گل کرنی ہے بس نہ کہہ دے اج جتھے میں قابو آیا ہاں اج میری جگہ تے میرا نبی آ جاوے. اینی گل کر دے تے تیری چھٹی چلا جا. حضرت خبیب دی اکھیاں ڈول پیا. فرمایا میرے آنسو دے کہ تسی سمجھے خبیب ڈر تو آنسو بہارے ہے میں تا جناب ڈر تو نہیں پیا بہانا. میں کہہ رہا اللہ اے جنتیاں قربانیاں قبول فرما لے. اللہ دے پیغمبر دی محبت اندر آنسو نے نبی دے پیار اندر آنسو نے. حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ کہن لگی نے نانا تسی کہندے ہو کہ میری تھاں تے نبی ہوئے حالانکہ مکے دے کافر کہندے نے سانو پتہ ہے کہ نبی ایتھے آ نہیں سکدا لیکن تو بس زبان وچوں کہہ دے وہ ایتھے آ نہیں سکدا سانو ہی پتہ ہے تو کہہ دے تے تیری چھٹی. فرمایا اے محبت اے پیار اے کوئی ڈرامہ تے کوئی مذاق نہیں. اللہ دے نبی دی محبت نو تسی مذاق سمجھ لے آئے. میں تا ایک گل تا بڑی جڑی تسی کی تھی میں تا اینا بھی گوارا نہیں کردا. اللہ دے پیغمبر تے کوئی کانٹا چوبے نبی نو اینا دکھائے میں تا ایوی گوارا نہیں کردا. خبیب کہے گا او کانٹا نبی دی تلیاں چنا لگے او کانٹا میری تلی اندر لگ جاوے. دین قربانیاں منگدا جی سونیا دین قربانیاں منگدا جی. ایک کوئی دعویٰ رہا میرا آخر تک آخر کارین ظالمانی. حضرت خبیب بن عدی نو ایویں جناب والا پکڑ لے آئے. ایک نے سجی لت کٹی تے کھبا بازو کٹ دیتا. سوچنا ذرا تخیل دی دنیا اندر جا جیندی جان دے بازو کٹے جان لتاں کٹیا جان تے کنا دکھے. نبی دے یار دی کھبی لت تے سجا بازو کٹیا ایویں جیندے نو چھریاں چاکو پہ مار دینے لے گئے سولی تے چڑھا دیتا. نبی دے یار نو سولی تے ٹنگ دین دینے. اتنا ظلم نبی پاک علیہ السلام دے پروانے دی اتنی سزاواں دکھ آخر کار ہے جناب خبیب بن عدی دی زبان وچوں ایک گل نکل گئی. ہائے اللہ میرا سونا مدینے دے اندر ہے میں مکے دے اندر انہاں دے قابو ہاں. اے ہوا جان والیوں اے سبا جا ونج مدینے آتے دے سنیا میرا اے مکے والیاں اے سولی دیتا آتے یار خبیب جو تیرا وہ اس جرم تھی وہ پھائے لاونے تے میں کیوں تیرے سنگ لائیاں وہ کیوں میں ایک وہ رب پجیندہ آتے ایک سور خطائیاں تے نام تیرے تو اے
تے لکھ ہوئے جند وارا اے کترا کترا اے کترن میرا پر میں تے تھی مول نہارا میں سنیا اے ہوا جان والیوں کدی مدینے چ میرے سونے نو پیغام دے دیو تیرے یار نو بڑا دکھ آیا پر تیری محبت دے اندر حضرت خبیب نے آدھی جان دے ٹوٹے کروانے برداشت کر لے پر نبی دے نال بے وفائی نہیں کیتی ہے سونیا کوئی دعویٰ میرا دین قربانیاں منگدا جے آؤ ذرا میں صحیح البخاری دے حوالے نال ایک اور بات سنانا چاہنا اللہ دے پیغمبر دے کول ہے کچھ بندے آئے نبی پاک دے کول آ کے کہندے نے سونیا ساڈے علاقے دے اندر دین دے کم دی بڑی لوڑ ہے آدھے کوئی بندے آدھے کوئی جناب قرآن دے قاری ساڈے علاقے اندر بھیجو تاکہ کوئی دین دا کم کرنے پیارے بھائی محمد عثمان صاحب حافظ محمد نصیر صاحب بھائی قاری نواز صاحب توجہ فرماؤ گل بڑی قیمتی میں کرنا چاہ رہے ہیں اسٹیج دے اوپر جیت جناب والا شیوخ کرام علماء عزام تشریف فرمانی اپنے علماء دے علمی کمدے دا سہارا لے کے میں جناب گل کرنا چاہنا نبی پاک دے صحابہ کرام میرے معونہ دے علاقے دے وچوں ایک کچھ بندے نبی پاک کو لاگے آدھے نے کجا دے سونیا قرآن دے قاری ساڑھے نال بھیجو او درجا کے دین دا کم کرنگے میرے پیغمبر نے آدھے 70 بہترین قرآن دے قاری 70 کاری قرآن پڑھنے والے عامر بن طفیل دے علاقے دے اندر نبی پاک نے روانہ فرمائے نے 70 کاری چلے گئے انہا 17 دے جڑے نگران امیر مقرر نبی پاک نے فرمائے حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے انہوں امیر مقرر کر دیتا جدو چلے گئے آپ علیہ السلام دے 70 صحابہ اے پچھے کھڑے نے عامر بن طفیل دے دربار دے اندر ہے حضرت حرام ابن ملحان چلے جاندے نے اللہ اللہ اے تخت اتے بیٹھا ہے اللہ دے نبی دے یار ہوئے کہ کہندہ تینوں پتہ نہیں میرے دربار دا کچھ قانون ہے جیڑا بھی آندہ پہلے چک کے میں نو سلام کر دیں بات اندر دوجی گل کر دے نبی دا یار کہن لگیا کہندہ اوہ ظالمہ تو ہی محبت ہے اے نبی دے لڑ لگیا جدو دا کملی والے دا لڑ پکڑے آئے او دو دا غیرہ دیا گیا سی ٹکرا مارنی آئی چھڑ دیتی آنے او دو دا غیرہ دیا کے ڈگنا ٹوٹنا ہی چھڑ دیتا ہے انہوں بڑا وٹ چڑھیا اس گل دا انہیں ایک جلاد نو کیا انہیں پچھوں بھی رکھ کے نیزہ ماریا حضرت حرام ابن ملحان دے سینے دے بھی چوپار نکل آیا کنڈ پیچھوں لگیا جدو لہو دا چلو نکلیا فوارا نکلیا آپ نے ہمیں بک پر کے آدھے چیرے تے سر تے ڈال لے آئے نبی دا پروانہ کہندہ ہے فزتو و رب الکعبہ اے کعبے تے رب دی قسم ہے آج میں کامیاب ہو گیا وہاں آج میں کامران ہو گیا وہاں انہوں اور غصہ چڑھ گیا انہیں الغرض نبی پاک دے 70 صحابہ نو منگوا کے دھوکے نال شہید کر دیتا کئی بندے اج دے معاشرے اندر اتو میٹھے ہون گے پر وچو وچو سپ ہون گے اتو یار ہون گے ٹڈو دشمن ہون گے اتو یار سی پر ٹڈو دشمن سی نبی پاک دیا صحابہ نو کتنا دکھ دیتا انہیں جناب والا کتنی تکلیفہ دیتیا 70 صحابہ کرام میرے معونہ دے علاقے دے اندر ہے عامر بن طفیل دے علاقے دے اندر دردینل شہید کر دیتے گئے نے مسلمانان جدو انہا 17 صحابہ دیا جانا نکل دیا پہیاں نے انہا دے لبا تے آخری ترانہ کیے فرمایا فزتو و رب الکعبہ کعبے دے رب دی قسم ہے اسی کامیاب ہو گیا فرمایا بلغو اٹھائیے صحیح بخاری بلغو عنا قومنا ربنا انا لقینا ربنا ورضی عنا وارضانا اے بد سبا اے ہوا ساڑھا پیغام ساڑھی مدنی تک پہنچا دینا اسی میرے معونہ دے
علاقے دے اندر آدھے رب نال ملاقات کر لئیے، آدھے رب دی زیا، آدھے رب دی محبت پا لئیے، میرے معونہ دے اندر اسی نبی دی محبت دے اندر جانا دے دیتیا نے۔ اے ہوائے ساڑھے نبی نو پیغام پھچا کیتے جا کے کہ ساڑھے رب نے اسی وفاوہ چ کمی کوئی نہیں کی تھی، انہیں جزاوہ دے اندر کمی کوئی نہیں کی تھی۔ مسلمانہ اے میرے پیغمبر دے او جانے ساری یار نے اس واسطے محبت دی گل میں کہنا چاہنا، توجہ دل سماعت فرما دے جانا کہ واہ واہ قسمت ہے اصحاب دیے، واہ واہ قسمت ہے اصحاب دیے، واہ واہ قسمت ہے اصحاب دیے، وہی جنہ وار حضور تو مال دیتے، وہی کئی اشر مبشرہ بن گئے نے، کئی اشر مبشرہ بن گئے نے، رب رتبے خوب کمال دیتے، واہ واہ قسمت اصحاب دیے، واہ واہ قسمت اصحاب دیے۔ جملہ سنو ایمان تازہ کرو، کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی نہ شیرہ دے۔ کہہ دے سبحان اللہ یار، میں کو نہیں ایک کردی واری کہنا بار بار تو میں کہنا نہیں، سجا چک کے کو سبحان اللہ اللہ اللہ۔ کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئیوں نہ شیران دے، نہیں جوڑ کوئی نہ شیران دے، اتھو جنگل دے شیر بھی نس جان دے، اتھو جنگل دے شیر بھی نس جان دے، وہی جتھے ڈیرے انہاں نے ڈال دیتے، واہ واہ قسمت اصحاب دیے، واہ واہ قسمت اصحاب دیے۔ اور بڑا پیارا بڑی محبت والا جملہ ہے، اے دو ونڈا شیر میرے کل کوئی نہیں، اے دو ونڈا جملہ کوئی نہیں، تو انو تڑپان واز دے، ایدر دا جنہ دا دل گوائی دے میں، جنہ دا ایمان گوائی دے میں، صحابہ دے ایمان اندر جنہوں شک ہوئے وہ چوپ روے، تے جنہ ایمان یقین ہے سجا تے چوکے سبحان اللہ دی آواز آئے، توجہ نالے وَيُو تَرَبْ دے مقرب خاص ہو گئے، او کل نمبران الپاس ہو گئے۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے، او رب دے مقرب خاص ہو گئے، او کل نمبران الپاس ہو گئے، او کل نمبران الپاس ہو گئے، انہ لہو نل پرچے حل کیتے، انہ لہو نل پرچے حل کیتے، آقا نے جو جو سوال دیتے، واہ واہ قسمت اصحاب دیے، واہ واہ قسمت اصحاب دیے۔ ماشاءاللہ استاذ الحدیث، استاذ العلماء، بقیت السلف، میرے مشفق و مربی حضرت مولانا حافظ محمد شریف صاحب حفظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی، اللہ ہمارے استاد محترم شیخ کی زندگی میں برکت کا نزول فرمائے، اونچی آمین کہہ دے ہو۔ اللہ اللہ، واہ واہ قسمت اصحاب دیے، محبوب نے جد اعلان کیتا، ان گھر دا گھر قربان کیتا، ان گھر دا گھر قربان کیتا، جاوا صدق میں اونا ماما دے، جاوا صدق میں اونا ماما دے، جنہ گوتی کھیڑ دے بال دیتے، واہ واہ قسمت اصحاب دیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم. انشاءاللہ اگلے 5-7 منٹ سے بات ختم. میں تواڈے تے حضرت استاد محترم حفظہ اللہ تعالی دی زیادہ دی درمیان اندر حائل نہیں رہنا چاہتا. توجہ میرے یار نے مسلمانوں، میرے آقا دے دیوانے ہو، بات بڑی پیاری کرنا چاہ رہے ہیں. جن دین دی خاطر قربانیاں دیتیاں اللہ دے پیغمبر دے او جانی سار نے جناب حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی انہاں دے تن دے کپڑے بھی اتار لے گئے. انہاں دی بیوی تے اکو بیٹا کھو لیا. قبا دی بستی دے اندر اللہ دے پیغمبر جناب والا اپنے صحابہ دے اندر تشریف فرمانے. جدو جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دا حال دیکھیا، میرے آقا دی اکھیاں ڈل پئیاں نے. میرے آقا کہندے نے میرے یارا اے کی حال بیٹا کتھے نے؟ کس نے کہا عبد الرحمن اکو پتر سے کتھے چھڈ آیا نے. جناب عبد الرحمن کہنے لگے اوے بے شک پتر اوے ٹھنڈی اکھیاں دی آتے دل دا نور اجالا پر ان ساریاں چیزاں نالو مینوں پیارا کملی والا. کیا ایمان ہے، دین قربانیاں منگانے. میرے پیغمبر علیہ السلام تیب دیا وادیاں دے اندر پتھر مارے گئے. مسلمان نصیر دین دی خاطر دکھایا. آقا علیہ السلام معاذ اللہ مجنوں تے پاگل تے دیوانہ کیا گیا. اس صرف دکھ نے کلمہ توحید دی خاطر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نا کے کہنے لگے اتقتلون رجلا ان یقول ربی اللہ. تسی اس بندے نو دکھ دینا چاہتے ہیں جڑا اللہ ول بلانا ہے. مسلمانہ جناب صدیق اکبر رکن دکھایا صرف دین دی خاطر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی رسول پہ شہید کر دیتا گیا صرف کلمہ توحید دی خاطر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا 40 دن پانی بند کر دیتا گیا کلمہ توحید دی خاطر. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر شہید کر دیتا گیا صرف کلمہ توحید دی خاطر. حضرت سمیہ تے کتنے دکھائے مسلمانہ رضی اللہ تعالیٰ عنہ صرف دین دی خاطر. حضرت زنیرہ دیا اکھاں دی اندر ابو جہل نے یک دیا گرم سلائیاں چلائیاں دکھ کنو آئے صرف کلمہ توحید دی خاطر. حضرت خباب نو کنے دکھائے رضی اللہ عنہ صرف کلمہ توحید دی خاطر. حضرت یاسر دے آلے یاسر دے دکھا رہے ہیں صرف کلمہ توحید دی خاطر. میرے پیغمبر دے بلال دے کنے دکھائے ہیں صرف کلمہ توحید دی خاطر. اللہ نہ مسلمانہ دین قربانیاں مانگ دے. حبشوں آئی شان تک لے بھولے یا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو ربیا تور دائیں زمین یتے جنتا دے وچ شور پیا. کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دائک لال تک آئے جس نے سونا بلال تک آئے. آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو ربیا تور دائیں زمین یتے جنتا دے وچ شور پیا. اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. وقال اللہ تعالی فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب آخر دعوانا سونے دی صفتوں سنا کر دے پیاں
آقا دی صفتوں سنا کرتے پیاں او جند جان اس تو فدا کرتے پیاں جند جان اس تو فدا کرتے پیاں آقا دی صفتوں سنا کرتے پیاں اور پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو نبی پاک نے ایک صحابی نو فرمایا ہر ویلے درود ہی پڑھدا رہے سونے دا صحابی پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اوے اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں بلال آکھے یاسین آگے اتے بل کے حسین آکھے یاسین کربل چکٹ کے خبیب آکھے یاسین سولی تے جڑ کے کی عزی اوے کیتے جو وعدے وفا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں آقا دی صفتوں سنا کر دے پیاں جند جان اس تو فدا کر دے پیاں